بسم اللہ الرحمن الرحیم۔ میرے محترم راجہ ظہور صاحب، میرے بھائی واجب القدر، واجب الاحترام محمد ناصر 3156 والے، اج کل لاہور قیام پذیر ہن اور مدت بعد، 5 سال بعد تقریباً ساڈی ملاقات ہوئی ہے اور انہاں نوں میں اپنے دکھ دا اظہار کرنا چاہنا۔ احمد وڑائچ صاحب اور جناب ناصر صاحب نوں خاص کر میں ایہہ گزارش کریساں کہ میرے ول توجہ رکھیں۔ جی، بسم اللہ۔ ربوں لگی اے مرض حیاتی نوں، میتھوں دیس ویرانہ نہیں وکدا۔ واہ۔ ربوں لگی اے مرض حیاتی نوں، میتھوں دیس ویرانہ نہیں وکدا۔ تکلیف وی بت نہیں سہہ سکدا، دند ہیٹھ وی کانا نہیں وکدا۔ ایہہ سال اچ پن کے معالج نوں معذور زمانہ نہیں وکدا۔ اوہ کئی لکھ منگدا اے کول جو نہیں، میتھوں ہک وی آنہ نہیں وکدا۔ واہ، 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 واہ۔ ناصر بھائی، سروں سوچ دے پانی تار ہو گئے، پریشان آں پھر نہیں سکدا۔ پریشان آں پھر نہیں سکدا۔ ربوں سروں سوچ دے پانی تار ہو گئے، پریشان آں پھر نہیں سکدا۔ جو میری مرض دے دارو مہنگے ہن، مہنگائی اے کر نہیں سکدا۔ تالے جیب تے ہن خودداری دے، تلی کہیں اگوں دھر نہیں سکدا۔ دکھ دم دے نال معذور ہڈائیساں، پہلے آئی توں مر نہیں سکدا۔ واہ، واہ، واہ۔ ناصر بھائی۔ جی، جی۔ گزارش ہے کہ اللہ کرنی ہے خیر تے گھل ونجنا ہے، آئے جھٹ مرضاں دے مک ونجنے۔ شاباش۔ میرے ڈھان تے کدی وی سوچیا نہ، آ جا سجناں دے رک ونجنے۔ جنہاں دے لگن تے مرن دا ہول آ منہ، او تیر معذور توں چک ونجنے۔ دکھ راہنا ہے ویکھ کے راہواں تے، بیلی ہٹ ونجنے، بیلی لک ونجنے۔ واہ، واہ، واہ۔ آخری قطعہ میرے محترم۔ جی سر۔ پوری زندگی جیندی گھر دے وچ ہر گل امر منیندی رہی۔ پوری زندگی جیندی گھر دے وچ ہر گل امر منیندی رہی۔ اسے دیس وچ ٹرن the نہیں چھڈیا، اسے گل تے ماں منکھیندی رہی۔ مجبوریاں تے بے وسیاں دی شدھی اگ دے وچ تڑکیندی رہی۔ دھی دے اپنے فیشن ہن تے ماں کمزاد سڈیندی رہی۔ منہ منگیا ور میں لینا ہے، اے دھی دی ماں نال بازی ہا۔ گئی شرط رکھی اسے بازی تے، تائیں چر تائیں تاش۔